غزل دے کجھ شعر نیں کہ پٹھیاں سدھیاں پونیاں آلی رکھ جاندا اے پنڈ۔ پٹھیاں سدھیاں پونیاں آلی رکھ جاندا اے پنڈ، فیر آپے نرم ملائم انگلاں پھیر کے کھولے گنڈ۔ ساڈے جیہے وی چندرے عاشق دنیا اندر ہونے۔ ساڈے جیہے وی چندرے عاشق دنیا اندر ہونے، جد وی بکل دے وچ بھریے سانوں لگے ٹھنڈ۔ تے ہر واری کیوں بن جاندی اے رنگی توں بدرنگی؟ ہر واری کیوں بن جاندی اے رنگی توں بدرنگی؟ تاش دے پتیاں وانگر سدھراں دل دے اندر پھنڈ۔ تے دھمی دے نال جاندے جاندے رات نے کی ورتایا؟ دھمی دے نال جاندے جاندے رات نے کی ورتایا؟ سدھی جوڑ کے گلھاں اتے لا دتی اے چنڈ۔ تے پھل خشبو تے وا دے اندر فرق نہ ہوندا کائی۔ پھل خشبو تے وا دے اندر فرق نہ ہوندا کائی۔ ہر ہر اندر بیٹھا اے اوہ کر کے اپنی ونڈ۔ تے مجلس اندر بہہ کے وی توں اوہلے اوہنوں آکھیں۔ مجلس اندر بہہ کے وی توں اوہلے اوہنوں آکھیں، اکھ دا بوجھا پٹھا کر کے وانگ جواری چھنڈ۔ تے آخری شعر اے کہ سوچ رہے ساں ودھ کے اوہنوں کہیے کجھ محمود۔ سوچ رہے ساں ودھ کے اوہنوں کہیے کجھ محمود، سینک مار کے لا دتی اے اوہنے ساڈی کنڈ۔ پٹھیاں سدھیاں پونیاں آلی رکھ جاندا اے پنڈ، فیر آپے نرم ملائم انگلاں پھیر کے کھولے گنڈ۔